نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين مقدرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آله وصحبه يا سيدي يا حبيب الله اللہ تبارک تعالیٰ نے فرمایا اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون اے انسان تیرا حساب دا دن اوتے قریب آ گیا لیکن تو غفلت دے وچ اپنا وقت جڑا وے وہ تے ضائع کر لیا تو اس وقت اللہ پاک فرماتے نے کہ اے میرے بندے اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون تیرا حساب وہ تے آ گیا تے تم غفلت دے وچ تے اس وقت اللہ تبارک تعالیٰ نے تے تفصیل دے نال قرآن پاک دے وچ فرمایا فَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ وَالْوَزْنُ يَوْمَئِذٍ الْحَقُّ حساب کتاب جڑا ہونا وے وہ تو ذرے ذرے دا حساب کتاب ہونا وے تے وزن نیکیاں دے نیک اعمال تولے جان گے انہاں دا وزن کیتا جائے گا تے اس واسطے بروز قیامت جدوں خوش نصیباں نو مسلمان مومناں نو صاحب ایمان لوکاں نو متقی تے پرہیزگار لوکاں نو اللہ تبارک تعالی انعام عطا فرمائے گا اس وقت جڑے کافر نے او وی تڑپ اٹھن گے کہ کاش کدی اسی وی مسلمان ہو دے اس وقت تے کافر وی آکھن گے کہ ربما یود الذین کفروا لو کانوا مسلمین کاش کدی اسی مسلمان ہوں دے جویں اج انہاں نوں انعام پے ملدے سن اس طرح تے شاناں پیاں ملدیاں سن سانوں وی ملدیاں اس واسطے کافر جڑے نے او تڑفن گے لیکن انسان دنیا دے وچ غفلت دے وچ اپنا وقت پیا گزار دے کچھ تے ایسے نے جنہاں نے زاری کلمہ پڑھ لیا زاری دعویٰ کر لیا کہ اسی اللہ رسول نوں من لیا وے لیکن منافقت رکھ لئی اللہ پاک منافقاں واسطے دے فرما دے نے کہ ان المنافقین فی الدرک الاسفل من النار منافق جڑے نے او تے کافراں تو ہی تھلوی دوزخ دے وچ ہون گے تا اس واقعے اس وقت جڑا وی او افسوس کرن دا کوئی فائدہ نہیں ہوے گا اج وی وقت اے کر لے آخرت دی تیاری آج لے ان کی پناہ آج مدد مانگن سے کل نہ مانیں گے قیامت میں اگر مان گیا اس وقت خوش نصیب نے جنہ نے سچے دلاں دے نال اللہ نو منیا اللہ دے رسول نو منیا تے زندگی مڑ گزار دتی نیک اعمال کردیاں کردیاں تے اس واسطے جنہ نے
ਨੇਕ ਅਮਲ ਕੀਤੇ, ਅੱਲਾ ਰਸੂਲ ਨੂੰ ਸੱਚੇ ਦਿਲਾਂ ਦੇ ਨਾਲ ਯਾਦ ਕੀਤਾ, ਆਖਿਰਕਾਰ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਮਾਣ ਨੇ, ਸਾਡੇ ਤੇ ਯਕੀਨਨ ਕਰਮ ਹੋਵੇਗਾ, ਸਾਨੂੰ ਆਸਰੇ ਹਨ ਮਿੱਠੇ ਮਦਨੀ ਤੇ, ਸਾਡੇ ਤੇ ਕਰਮ ਹਜ਼ਾਰ ਹੋਸਨ, ਸਾਨੂੰ ਆਸਰੇ ਹਨ ਮਿੱਠੇ ਮਦਨੀ ਦੇ, ਸਾਡੇ ਤੇ ਕਰਮ ਹਜ਼ਾਰ ਹੋਸਨ, ਸਿੱਦੀਕ ਉਮਰ ਉਸਮਾਨ ਅਲੀ, ਸਾਡੇ ਹਾਮੀ ਚਾਰੇ ਯਾਰ ਹੋਸਨ, ਹੋਸੀ ਕੈਰ ਦੀ ਗਰਮੀ ਵਿੱਚ ਮਾਸ਼ਰ ਦੇ, ਉਦੂ ਜਲਵਾ ਗਰ ਸਰਕਾਰ ਹੋਸਨ, ਐਸਾਂ ਜੈਂਦੀਆਂ ਨਾ ਤਾਂ ਪਰਦੇ ਹਾਂ, ਉਹਦੇ ਲਾਭ ਹਿਲਸਨ ਬੇੜੇ ਪਾਰ ਹੋਸਨ, ਆਮੀਨ।